اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام کو حکم دیتا ہے اپنی گھر والی حضرت سیدہ حاجرہ کو اپنے کٹھے رلاؤ تے اپنے بیٹے حضرت اسماعیل کو اپنے کٹھے رلاؤ میں اللہ دا ڈرے پر بیابان دے علاقے جو چھوڑاؤ حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی کو نال چر لینے اپنے بیٹے معصوم کو نال چمی لینے سفر کریں ایسی جگہ تے آکے چھوڑے نے پر بیابان دا علاقہ وسوں تے آبادی دا نمو نشان کہنا اتھا پانی بالکل کہنا چٹیل میدان نہیں تر ریتلا علاقہ آئی حضرت ابراہیم نبی اپنی گھر والے کو بلائے تے حضرت اسماعیل کو بلائے واپس ہی میں آمن لگ گئے ذرا برابر بھی بات کرنا گوارا نے کی تھی چپ کر کے اللہ دی بات تسلیم کریں ہوئے انہیں واپس آمن لگ گئے صحیح مسلم چھے حضرت سیدہ حاجرہ کھن لگی او میرے سر تے تاج حضرت ابراہیم اللہ پاک نے لہجے سکھ دیں دا بڑے عرصے دے بعد رب نے سکو بال تے لال دیتے ایک کیا پہ کریں دے ہو اتنا پر بیابان جو چھوڑ کے وینے پہ ہو آخر وجہ کیا ہے سارا قصور کیا ہے ساری غلطی کیا ہے بال معصوم دی فکر تے کرو چلو میری خیر ہے میں زندگی گزار چکی ہوں میں تا گزارا کر ویسا لیکن چھوٹا تے معصوم بچیں ایتا رو رو کے مر ویسی حضرت ابراہیم دل چودار سن زبان کھول کے جواب نے لیتا توجہ ذرا میرے وال روے حضرت ابراہیم نے اپنی انگلی کھڑی کی تھی آسمان وال تے آکھن لگن حاجرہ تے کت تیرے بال کو اپنی مرضی نال نہیں بلھا کے نیندہ پیا عرشاں والے رب دا فیصلہ مانے کے بلھائی ویدہ سریکی تو نو سمجھ نہیں آ رہی نہیں توڑی سبحان اللہ تو پتہ چلے آئے کہ نہیں آ رہی چلو آ رہی ہے تو ٹھیک ہے ایک منٹ ادھر ویکھا جے ذرا کیا کہ حضرت ابراہیم علیہ السلام کہیں دی مرضی مان کے ادھر ویکھا جے گال سوچ دی کر رہے ہیں کہیں دی مرضی مان کے صحیح مسلم حوالے دا میں ذمہ دار ہون ادھر ویکھا جے حضرت سیدہ حاجرہ مخاطب ہویاں تے حضرت ابراہیم علیہ السلام کو آکھن لگیاں میرے سر دے تاج یہ جملہ بولن لگا ادھر ویکھا جے اگر عرشاں والے رب دی مرضی میں اللہ نے آڈاری میں دیتے وال ساری بکھ دی ساری رہائش دی سارے پانی دی ساری فکر کرن دی ضرورت نہیں میں حاجرہ دا گمانے از اللہ یزینا میں حاجران دی سوچے جے اللہ دا ڈاری میں وال اللہ سا گزائے نہ کرے سی سوچ آئی کہ نہ آئی اساؤں آتے ہوئے رول گئے بھائی مر گئے بھائی ہون اتھے کی ہوئے گا اتھے مرن ہی ہے جی تو ٹھیک ہے اللہ کہندہ ہے تیری سوچ مرن دی ہے تو پھر مر ہون بھائی بچہ نہیں دیندہ اللہ کہندہ ہے تیری سوچ ہے پھر نہیں دینا ہون شفا نہیں لبنی ایدہ مطلب ہے پھر نہیں لبنی تیری سوچ جو اس طرح دی ہے حضرت سیدہ حاجرہ جان ول تساں رو کے کیوں ویندے پئے اللہ ضائع نہ کرے ادھر ویکھیا جی حضرت ابراہیم علیہ السلام اپنے دستے دعا پھیلائے اللہ میں ویندہ پیاں تیری من کے پر میری بھی ایک دل دی تمنا ہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة اللہ جی میرے خلیل اللہ میں اپنی فیملی اپنا بیٹا اپنی گھر والی تائیں جی میں حکم کی تائی بیت اللہ دیاں جتھاں بنیادائیں اتھاں بلہا کے ویندہ پیاں پر میری حکا دعائیں میری گھر والی کو تو میرے بیٹے کو لے یقیم الصلاة پکا نمازی بنا چھوڑ پتہ ہی انہوں کہ انہاں دا مکان انہاں دا پانی انہاں دی روٹی رب کولوں منگن دی لوڑ نہیں نمازی بن جان گے تے باقی چیزاں ضروریات زندگی رب آپ ہی عطا کر دے گا
تو انہوں نہیں سمجھ آئی اے اللہ میری فیملی نو نمازی بنا دے آپ پہ پانی دا مسئلہ حل ہو ویسی حضرت ابراہیم علیہ السلام لگے گئے اچھی سوچ دے نتائج مثبت سوچ دا نتیجہ پازیٹیو سوچ دا نتیجہ تے اچھے گمان دا نتیجہ اللہ فرمیندے حضرت سیدہ حاجرہ ڈٹھا کے اسماعیل پیاس دی وجہ تو رومن لگ گئے تے اماں ماں دیئے ماما نو دھکے نہ دیتے کر اگر ویکھنائی کہ ماں دے دل چولاد دی کتنا فکر ہوں دیئے اللہ فرمیندے بڑھڑی امائیں تے کہیں ویلے صفا پہاڑی تے پہ چڑھ دیئے تے کہیں ویلے مروہ پہاڑی تے پہ چڑھ دیئے تے بعض دفعہ دوڑ دی بھی ودیوں دیئے تاکہ میرے بال اسماعیل دا رومن میرے کے برداشت نہیں ہوگا اللہ نے فرمائے ماں دا اولاد دی خاطر جڑا دوڑنا آئی اسا قرآن بنائے تے کائنات علی کو دسائے سے ماما کو کدیں برا نہ سمجھائیں اگر اپنے ماما دا درد دیکھنے وے تے سیدہ حاجرہ دا صفا مروہ دے درمیان دوڑن چا دیکھو ان الصفا والمروہ من شعائر اللہ تے اگلی گل بھی ضرور سنو جڑے ویلے ماں اولاد دے بارے فکر مند ہوئے بڑی گل کرن لگا بچے جیڑی جگہ تے ہوئے اولاد جیڑی جگہ تے ہوئے والد تے والدہ اگر اولاد دے مستقبل دے بارے فکر مند ہوئے اللہ دے والدین دی فکر دی برکت نال اساں پانی دا وسیلہ بھی بنا دینے ہیں تے او بھی مٹھا تے زمزم عطا کر دینے ہیں لیکن زمزم کیڑے ویلے مل دے جڑے ویلے والدین دی فکر ہوئے سمجھ آئیے تے زمزم کیڑے ویلے مل دے جڑے ویلے گمان اچھا ہوئے والدین دی بھی فکر تے گمان بھی اچھا وہ آکھانے اللہ سائے نہ کرے سی پانی نہیں لبا چکر لا کے واپس آیا تے حضرت اسماعیل علیہ السلام ایڑی پہ مرے نیان ایڑی دے وچوئی نے پانی آوان لگ گئے حضرت سیدہ حاجرہ آکھن لگیاں زم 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 زمان ہے روک ونج اللہ دے ابراہیم اسا تیرے اہل و عیال دے اچھے گمان دی برکت دے نال انہاں دے پانی دے چشمے جاری کر دیتن سے تے ایسے کی تن سے قیامت آ سکتی ہے پانی ختم نہیں ہو سکتا تے کہیں جگہ دی آبادی واسطے پہلا ذریعہ پانی ہوندہ رہے اللہ دے اسا پانی بھی دے دیتا اسا میوے بھی دے دیتے اسا پھل بھی دے دیتے فجعل افیدتا من الناس ساری کائنات دے لوگاں دا دل اسا مکے والے پاسے پھیر دیتا کلی حاجرہ تے چھوٹا اسماعیل آیا آج اسا مکے کو آباد کر دیتے سے لکھاں کروڑاں دی تعداد لوگ بیت اللہ دا طواف کریں دے ودے ہونن یا اللہ بیت اللہ دی آبادی دی وجہ کیا آئی اللہ دے اچھی سوچ آئی جڑے ویلے گھر چرہانا لے چاکے چرہانا لے وسطیے چرہانا لے شہر چرہانا لے علاقے چرہانا لے دکان تے بہانا لے مارکیٹ چ بہانا لے بس سے بہانا لے اپنی گڈیے چ بہانا لے اپنی بیٹھک تے بہانا لے اپنے ڈیرے تے بہانا لے جیڑا جیڑا جتھاں جتھاں بیٹھا ہوئے اگر مثبت سوچ دا مالک ہے اللہ دے میں وسیب آباد کر دے سوں میں اللہ پھل پھل لا دے سوں میں اللہ پانی بھی مٹھے عطا کر دے سوں میں اللہ دنیا کائنات دے لوگاں دے دل بھی ہوں پاسے موڑ دے درا سوں اللہ پاک فرمے دے ایک واری سوچ مثبت رکھ میں اللہ تیرے اتے رحمت دے پرنالے کھول دے درا سوں کیڑی شاہ ٹھیک کرنی چاہیے چاک دیاں گلیاں آپ میں ٹھیک ہو جان گے تیرا دوست بھی آپ میں فٹ ہو جائے گا سیٹ ہو جائے گا تیرا والد تینوں کدی بد دعا نہیں دے گا یار بھی تیرے بہت زیادہ ہو جان گے اگر تیری سوچ ٹھیک ہو جائے کیڑی شاہ ٹھیک کرنی چاہیے سارے پاس ایک سریکی دی مثال ہے بندہ گیا بیمار کو پوچھن جان دے ہو بیمار کو پوچھن تیمارداری کرن تے او کو پیا کے تگڑا تھی بجدہ تو ہوئے نے نہیں سمجھ آئی تو انہوں کی کیا انہوں ایک گل گمان دی ہوندی ہے نا سارے اچھا ایک اور حدیث نبی علیہ السلام نے فرمایا نا بیمار بندے دی کی کریا کرو بول دے نہیں یار پتہ نہیں کی کریا کرو کیوں نہیں
وہ نہیں یار کیوں تیمارداری کر ادھر ویکھیا جے گل دین لگا تو مریض نو دوائی نالوں زیادہ او دے مائنڈ سیٹ کرن دی ضرورت ہوندی نہیں سمجھے تساں چلے جاؤ کسی مریض کو پتہ کی کہے گا او یار تیرے آن نال تو میری ادھی بیماری ختم ہو گئی نہیں سمجھے اوتھے جا کے کی کہو شریعت ویکھو لا باس طہور اے مائنڈ بنایا جا رہا ہے مائنڈ انہوں جڑی چیز دی ضرورت ہے او دا دماغ سیٹ کرن دی ضرورت ہے کہ یار گھبران دی لوڑ نہیں اللہ شفا دے والا ہے بس اے سوچ جڑے ویلے دیسو وہ ٹھیک تھی سی کہ نہ تھی سی تو کئی سارے لوگ ویندن اچھا مریض دے نال بیٹھے ہوندے او حال دیندن گھر والے بھئی کو کینسر ہے یرکان ہے تے اتی مہینے ہو گئے حال مریض دے نال بیٹھے تے اے اگو وقت پتہ کیا پیا دے جی ہاں ساڈے علاقے دا وی ایک اللہ دی وایا ہا اون دا ایویں مسئلہ ہا او بیچارہ 4 دن مسیں تگے او مر گیا شدا تے اے تیمارداری ایو جی کر کے جاں گھر دے باہروں مسا نکل دے اے 4 گھنٹے وچ مر وے کیڑی شے دی وجہ تو بولیندے نہیں یار کیڑی شے دی وجہ تو بولو بھئی ساڑھے علاقے چ قتل ہویا سی ساڑھے رشتہ داراں وچوں ایک بندہ سی قتل ہویا ادھر ویکھیا جی انہوں نے پہلے کیا انہوں سیدھا ہو جا تیار ہو جا انہوں لٹایا پہلے منجے تے نہ چار پائی تے لٹا کے پھر فیر ماریا جدوں فیر مارے تے اس تو بعد ایک قطرہ خون دا او دے وجود وچوں نہیں نکلیا ایک قطرہ بھی بعد اندر جدوں وہ پوسٹ مارٹم ہویا تے ڈاکٹر نے کہا جی اے سیدھا جدوں انہوں نے کیتا تے اے بس مر گیا اسے ٹائم ہی یعنی فیر لگن تو پہلے ہی فوت ہو گیا سی پہلے ہی مردہ نو انہوں نے مارے ہے یعنی وہ جڑا پہلے فوت ہویا ہے وہ تے دماغ دی وجہ تو فوت ہویا بھی میں نہیں بچ سکتا نبی کریم علیہ السلام جڑے ویلے درخت دی ٹیک لگے ہوئے ہیں تلوار لٹکی ہوئی آئی تے وہ بندے آ کے تلوار لہائی تے آکھن لگا اٹھو آن ذرا میں یہاں سے موقع منی میری تلوار کے تو اگو کون بچے سی آپ نے اپنا مائنڈ دشا سوچ دسی ہے کہ اللہ آسمانی من کا تیرے کے تلوار ہے میرے کے تلوار نہیں تو مسلح ہی میں غیر مسلح ہاں تیرے کے ہتھیار ہے میرے کے ہتھیار نہیں لیکن ان دے باوجود بھی میں کو تیری تلوار کے عرشاں والا رب بچے سی یہ کو کیا آدن بول دے نہیں یار گمان کیا آدن یہ جڑا خود کشی کریں دے اندی بد گمانی ہے یہ جڑا ناپ تول اس کمی کریں دے اندی کیا ہے اچھا ایک اور دلیل اللہ تعالیٰ نے حکم دیتا حضرت موسیٰ علیہ السلام جی پروردگار فرمایا تو سائیں میں کرو اپنے دوستاں کو نال ملاؤ تے سفر شروع کر لے ہو ہجرت شروع کر لے ہو حضرت موسیٰ علیہ السلام اپنے دوستاں کو رلا کے ہجرت پہنن فرعون تے آلے فرعون کو پتہ لگا انہوں نے بھی اپنے لشکر بھجائے حضرت موسیٰ علیہ السلام دا لشکر اگوئے تے فرعون دا لشکر پچھو پچھوئے ایک دوجہ دے پچھوئی میں چل دے پین حضرت موسیٰ علیہ السلام دا لشکر چلدا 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 سامنے دریا گئے دریائے تا پچھو فرعون دا لشکر قریب آ گئے حضرت موسیٰ علیہ السلام دی قوم آکھن لگی اے اللہ دے نبی موسیٰ کلیم پہلے تا امید ہی کچھ بچن نہیں ہن کوئی امید نہیں اکو دریائے پچھو فرعون دا لشکر ہے قالا صحاب موسیٰ اِنَّا لَمُدْرَكُونَ اللہ دا نبی کلیمہ لگدائی میں جو لمدرکون آج غرق ہو گئے آج مر گئے لگدائی میں آج ساڑا کچھ نہیں رہا ساڑا اولادہ یتیم ہوئے سن ساڑا گھر والیاں بیوہ ہوئے سن آج ایسا کڑا ہو دے نہیں سے رہا دے پچھو لشکر فرعون اگو دریا دیا موجن کیویں بچ سکتے ہیں اگر دریا کے بچ گئے تے لشکر فرعون نہیں بچے گا اگر فرعون دے لشکر کے بچ گئے تے دریا نہیں بچے گا حضرت موسیٰ علیہ السلام گھبرا گئے ساریاں دا جو یہ تبصرہ رول گئے مر گئے بچ دینے سے حضرت موسیٰ اللہ دے کلیمن اللہ دی بارگاہ درخواست کی تینے پروردگارا اے ان میرے قوم والے لوگ تیرے بندے ایویں آدھے کھڑن تے ہون کیا بن سی اللہ نے فرمائے تُسا کیا چاہ دے ہوں حضرت موسیٰ کلیم آدھن اللہ میں جانا کہ تُو ساری مدد کر اللہ نے فرمایا میں مدد کوئی نہیں کرنی ادھر ویکھو میں مدد بول دے نہیں یار اللہ
تو نہ کریں تو کون کرسی مدد تے کدوں کرسی. اے میں جملہ دین لگائی تھے. اللہ تعالیٰ فرمائے میرے پیارے موسیٰ کلیم جی رب جلی اے جڑے آدھے کھڑن لمدرکون اسا مر گئے ہیں رول گئے ہیں. پہلے انہاں دی سوچ تبدیل کر, پہلے انہاں دا مائنڈ سیٹ کر. وال مدد دے سانا اندہ سنے آپ دی بھی پہلے انہاں دا مائنڈ ٹھیک کر. جڑے کہندے نا جی اللہ انج نہیں لبدا, اللہ انج نہیں لبدا, انہاں دے وسائل لبدا ہے. اللہ فرماندا پھر انہاں نوں میں انج لبدا ہی نہیں. جیویں جنہاں دی سوچ ہوے اللہ انج لب جاندا ہے. ادھر ویکھیا جے ذرا حضرت موسیٰ علیہ السلام پتھر تے چڑھیے, ساری قوم کو مخاطب ہوئے تے آکھن لگے تساں آدھے کھڑے ہو لمدرکون, او ذرا میرا آواز سنو. جی کلیم تو کیا نہیں کلا قال کلا ہرگز نہیں ایویں نہیں ہو سکدا جویں تساں سوچی کھڑے ہو. اللہ ساکو کچھ نہیں کر سکدا, اساں نہیں مر سکدے, ساکو لشکر فرعون بھی کچھ نہیں آگ سکدا. انہیں ہے کہ کیویں نہیں آگ سکدا, اساں تھوڑے ہیں اگو دریا دیاں موجن پچھو فرعون دیاں فوجن کیویں بچ سکتے ہیں. حضرت موسیٰ کلیم نے فرمایا دی وجہ ہے انما یا ربی سیہدین, میں کلہ نہیں کھڑا بلکہ میرے نال میرا اللہ کھڑا ہویا ہے. اساں کلے نہیں سے سارے نال ساڈا اللہ ہے. اے میرا پیارا کلیم انہاں دا پہلے مائنڈ سیٹ کر, اساں کلے نہیں سے سارے نال ساڈا اللہ ہے. سارے آکھن لگن جیا جیا ہن سمجھ آئیے اللہ ساڈے نال ہے, اللہ ساڈی ضرور مدد کرے سی. اللہ دے ہن انہاں دا دماغ ٹھی تھی گئے, گمان سیٹ تھی گئے. میرا پیغمبر تیرے ہاتھ جو سوٹی ہے مار ذرا سمندر دی کانڈے چ. حضرت موسیٰ کلیم نے سوٹی ماری, جتنا قبیلے ہیں اللہ نے اتنا رستے بنا دیتے. سارے دا سارا لشکر موسیٰ پار لنگھ گئے, پرلے پاسے پوج گئے. اللہ پاک نے رستے آسان کر دیتے ہیں. تے جڑے ویلے لشکر فرعون قریب آیا انہوں نے بھی گھوڑے دوڑائے, انہوں نے بھی لشکر پانی جپاتے. جڑے ویلے سارے دریا دے تل وچ آ گئے, اللہ پاک نے فرمائے پانی دیاں رکن والیاں موجوں پہلے چل جاں پیاوے. میں اللہ نے تو کو روکیا آئی این واسطے روکیا کہ انہاں دا ذہن آئی کہ اللہ بچاونا لائے. ہن تساں چل پوو انہاں نو غرق کرنے, کیونکہ انہاں دا میرے بارے ذہن کوئی نہیں. جڑے سارے بارے بدگمان ہوویں اساں غرق کر دیندے ہیں, جڑے سارے بارے چنگے گمان والے ہوویں اساں نجات دے دیندے ہیں. اللہ کریم نے فرمایا وَأَغْرَقْنَا آل فرعون وَأَنْتُمْ تَنْظُرُونَ. بدگمان ہمیشہ غرق ہوندے خود کشی اچ. ساکو جو کوئی بندہ آکھے سی فلانا مولی صاحب, فلانا جٹ صاحب, فلانا چودھری صاحب توارے کنے سڑ دے. سارے ایک استاد جی ہن, انہاں کو کہیں آکھیا استاد جی توارے کے فلانا بندہ سڑ دے. سڑ دے جان دے ہو, جان دے ہو جیلس پانے تے او دے بارے کچھ کرو. استاد جی او توارے بارے سڑ دے. استاد جی آکھے اے تھوڑی سزا ہے جو سڑدا ہو دے, تساں نہیں سمجھے. ہاں جی اے تھوڑی سزا ہے جو سڑدا ہو دے. والینا دے بارے کیا کریجے, کیڑی شے ٹھیک کرنی چاہیے. بولو یار, بولو بھائی, کیڑی شے ٹھیک کرنی چاہیے. دماغ, کانفیڈنس, سوچ, مزاج جڑے ویلے ٹھیک ہوئے معاملہ ہی ٹھیک ہے. اچھا ایک بھی مقام قرآن مجید ہے, تھک تو نہیں گئے, تھک گئے ہو. اچھا ایک بار آکھو سبحان اللہ. ای نا ضروری نہیں جو بندہ گلے تے زور, سارے آکھو تو آپ آواز گونجسی, سارے آکھو آرام نال آکھو پر آکھو سارے سبحان اللہ. اللہ تعالیٰ نے فرمایا میرے نبی کریم دے کٹھے صدیق اکبران تو ویندے پہن تے غارج پہنچن کے نہیں پہنچے تے پیچھو کافر بھی ہیں, او غار دے اتے کنارے تے پہنچ گئے. حضرت صدیق اکبر آدن اللہ دے نبی اگر انہا کافرانے تلے رٹھا چا, اگر انہا کافرانے تلے رٹھا چا اسا نظر آوے سو. نبی کریم نے اتا کیڑی بات دسی آئی, اذا خرجہ الذین کفروا ثانی سنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان
ان اللہ مانا. اے میرا یار صدیق گھبراون دی لوڑ نہیں, اللہ ساڈے نال ہے. اللہ فرمیندے نبی کریم نے جناب صدیق اکبر دا مائنڈ سیٹ کیتا تے فرمایا اللہ ساڈے نال ہے. جڑے ویلے اے گمان بن گیا جو اللہ ساڈے نال ہے, اللہ پاک نے دشمناں کو پیریں دے بھر پشتیں کر دیتا. اللہ نے صحابہ دی, اللہ نے صدیق اکبر دی, نبی کریم دی حفاظت فرما دی تھی. ہی مسئلے اللہ فرمے دے دنیا کائنات والے ہو, اگر تسا میرے بارے گمان چنگا رکھو, اے گمان بناؤ کہ اولاداں دے وانا اللہ ہے. اللہ دے میں ضرور اولاداں دے ساں, اصل تا دے وانا اللہ میں ہوں, لیکن بد گمان کیوں تھے ودے ہوں. اے گمان بناؤ جو صحت دے وانا اللہ ہے, اے گمان بناؤ جو روزی دے وانا اللہ ہے. میرا در چھوڑ کے غیر دے در تے ویندے ہو تے غیران کے منگ دے ہو. یا ایوہ الانسان ما غرک بربک الکریم. اے انسان تے کو رب دے بارے کائیں دھوکے چپاتے, میرا در چھوڑ کے غیران دے در تے اولاداں دا سوال ودا کرنا نہیں. تے کو کائیں میرے بارے بد زن کیتے, میرا در چھوڑ کے غیران کے مدد منگدہ ودا نہیں. الذی خلقک فسواک, اللہ ہوئے جہاں تک کو پیدا کیتے تے برابر پیدا کیتے تے جہاں شکلاں بنائیں. اللہ تیرا روزی دے وانا لائے. وما من دابت فی الارض الا علی اللہ رزقها, کائنات دیاں ساریاں مخلوقاں کو روزی اللہ دے دے. اللہ دے نحنو نرزقکم و ایاہم, نحنو نرزقہم و ایاکم. اللہ دے توڑے بالے بچے دا روزی بھی سادے کے تے توڑے پچھلے دا روزی بھی سادے کے. غیر دی جاتے روزی کیوں ودا منگنا نہیں, این کیوں گمان بنائی ودائیں, ہر مل دے دھوئے دے ورنال برکت دیئے. این کیوں گمان بنائی ودائیں, طویز دکان دی دیوار تے چسپاں کرنال گاہک زیادہ آندن. این کیوں گمان بنائی ودائیں, اپنے گھران دی چھات تے کٹھی کنی کرن دے نال برکت دیئے. این گمان کیوں بنائی ودائیں, 40-50 لاکھ دی گاڑی دے تلے جھوٹی دا پولا باد کے تے کالے کپڑے دی لیری باد کے گمان بنائی وداؤں نہیں, نظرے باد کے بچوے ساں. اللہ دے یا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا. جڑے ویلے بدگمان بنسو آٹومیٹک جاسوس بھی بنسو, جڑے ویلے جاسوس بنسو آٹومیٹک غیبت بھی کرے سو. غیبت کے بچن واسطے جاسوسی کے بچو, جاسوسی کے بچن واسطے بدگمانی کے بچو. اللہ فرمے دے بدگمانی کے بچ ونجو, اللہ تو کو گناہ میں کے بھی بچا چھوڑے سی تھے. اللہ تو اڑے ہوتے رحمت دے پر نالے فرما چھوڑے سی. کیڑی شاہ ٹھیک کرنی ہے, روزی دے والا کون ہے بھائی, صحت دے والا کون ہے, اولاد دے والا کون ہے, تے دکان اچ برکت پاون والا کون ہے. بس ایک گمان ہوئے اللہ دے بارے ہیں, اللہ دے بارے گمان, وال پیغمبر دی بات دے بارے گمان. جڑے ویلے گمان اچھا ہو سی اللہ سارے مسئلے حل کر دے سی. بڑے بڑے صابری لوگ ریٹھن سے آدن کوئی مسئلہ نہیں, وفات ہوئے آدن کوئی حرج نہیں, اللہ دی جی میں وانڈائی اللہ آپ میں سلسلے بنا لے سی. یعنی جیڑے بندے دا گمان اچھا ہوئے اندے چ آٹومیٹک حوصلہ آویں دے, جنہا گمان اچھا ہوئے اندے چ آٹومیٹک صبر آویں دے, جنہا گمان اچھا ہوئے آٹومیٹک بندے دے یار تے دوست بھی زیادہ بنن پائیں دے, اندے حق کے دعاواں بھی ڈھیر مل جائیں. حضرات اپنا گمان ٹھیک کرو, مثبت سوچ رکھو کہ سارے اختیارات میرے اللہ دے ہاتھ چن. اللہ جو چاہوے وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. اللہ دے دنیا جو چاہوے اویں نہیں ہوندا, جو میں رب چاہواں اویں ہوندے. لیکن میری چاہت اگر تساں اپنے واسطے کرنا چاہندے ہو تو میرے بارے گمان اچھا اچھا کرو, میں اللہ تورے نیک ارادے بھی پورے کرے ساں تے تورے اوتے رحمت بھی نازل کرے ساں. اللہ عمل دی توفیق بخشے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جنہ دوستان نے محنت کی تھی ہے اللہ انہاں کو جزائے خیر دے وے. میں کو حکم حضرت شاہ صاحب نے کیتا ہی, بھائی عمر فاروق شاکر صاحب نے, اللہ نے وعدہ وفا کرائے. مقامی علماء تساں سارے دوستو احباب علماء مبلغین خطبہ جو بھی تشریف فرمائیں اللہ سب دی تشریف آوری قبول کرے. جنہ نوجوانہ نے محنت کی تھی خرچ کی تھے اللہ انہاں دے نیک ارادے پورے فرماوے. جو بیمار ہیں اللہ انہاں نو شفا دے. اچھی آمین آکھو.
یا اللہ جو فوت ہو گئے انہوں دی مغفرت فرما، یا اللہ جو بے اولاد نے انہوں نیک نرینہ اولاد نصیب